اکبر ناں دا بندہ سی تے وقت دا بادشاہ سی۔ دنیا اوہنوں اکبر بادشاہ دے ناں توں جاندی اے۔ اس بادشاہ دا اک خاص ملازم سی جیہڑا اوہدا بسترا وچھاندا سی۔ اک دن اوہ جیہڑا ملازم سی نا، اوہنے سون توں پہلاں بادشاہ دا بسترا وچھایا نا، تے بسترا کردیاں کردیاں نا اوہنوں خیال آیا کہ بڑا عرصہ ہو گیا بسترا کردیاں، تے اج ایہدے اتے لمیا پے کے نا ویکھاں ایہدا سواد کی اے۔ تے جیویں بادشاہ سوندا سی نا، اونج ای اس ملازم نے اپنے اتے اوہ چادر جیہی لے لئی تے چیک کرن واسطے جیہڑے ویلے بیڈ they اتے لما پیا نا تے نیندر آ گئی۔ نیندر آ گئی تے سوں گیا۔ جھٹ کر ایویں لنگھیا تے بادشاہ دی جیہڑی اوہ رانی سی نا، اوہ جیہڑے ویلے اندر آئی نا تے اوہنوں ایہہ سی اکبر ستا اے، اوہ وی نال ای نا بڑے آرام دے نال لیٹ گئی۔ جیہڑے ویلے اوہ لیٹ گئی نا تے بادشاہ اکبر جدوں اپنے بیڈ روم دے وچ آیا تے اوہنے ویکھیا وی رانی لمی پئی اے تے نال اوہدے ایہہ نوکر لما پیا۔ تلوار کڈھ لئی اس قتل کرن واسطے نا کہ میں ایہنوں جانوں مار چھڈنا۔ جیہڑے اوہنے اپنے ذہن دے وچ ارادہ کیتا نا جانوں مار چھڈنا، تے فٹافٹ جدوں باہر نکلیا تے اگے دو اوہدے وزیر خاص سن۔ اک ہندو سی، اوہدا ناں سی بیربل، اک مسلمان سی، اوہنوں آہندے سن ملا دو پیازا۔ اوہنے دوواں وزیراں نوں آکھیا وی مطلب انج انج میں واقعہ ویکھیا، ماجرا ویکھیا تے میں دھوں لاہ چھڈنی اے ملازم دی۔ اوہ جیہڑا ہندو سی نا، اوہ آکھن لگا، بادشاہ سلامت، جھٹ وی نہ لاؤ، سر تن توں جدا کر دیو، کیوں کہ اکھیں ویکھیا جھوٹ نہیں ہوندا۔ تے جیہڑا ملا دو پیازا سی نا، اوہ مسلمان سی، اوہ آکھن لگا، بادشاہ سلامت، کدی اکھیں ویکھیا وی نہ بندہ دھوکا کھا جاندا اے، تھوڑی تحقیق کرو، تھوڑی حقیقت نوں جانن دی کوشش کرو، ایڈے طیش چ نہ آوو، بادشاہ ہو تسی۔ اوہنے آکھیا، ویکھو، میرے گھر میری بیوی دے نال میرا ملازم ستا اے تے ایہہ اگوں مینوں بھاشن پیا دیندا اے کہ کجھ خیال کرو، ایہنوں بند کرو، ایہدی وزارت وزورت ختم، کینسل۔ اوہ ملا دو پیازا، اوہنے اینی کو گل کیتی سی، بادشاہ طیش چ آ گیا، اوہنے اوہنوں قید کرا چھڈیا تے اوہدا عہدہ کھوہ لیا کہ مطلب ہن توں کسے منصب دے اتے قائم نہیں، ایہنوں قید کر چھڈ۔ جیہڑے ویلے اوہ اندر گیا نا تے جا کے اوہنے، بادشاہ نے دابا ماریا تے اوہنے آکھیا، ایہہ کی پیا ہوندا اے؟ فوراً اوہ ملازم جیہڑا، اوہدی وی اکھ کھل گئی، رانی دی وی اکھ کھل گئی تے ملازم تے اوہ پسینے دے نال بھج گیا نا سارے دا سارا، تے ایہہ اوہنوں پتہ سی وی ہن دھوں لہہ جانی۔ ہتھ جوڑ لئے تے آکھن لگا، بادشاہ سلامت، میں معافی چاہندا۔ اس آکھیا، معافی؟ میری بیگم، میری رانی دے نال توں ستا ایں؟ بیگم نوں آکھیا، اس آکھیا، اوہناں آکھیا، امید نہیں سی کہ توں انج دی ہوویں گی، ایہہ توں کیویں دا کم کیتا اے؟ تے رانی مسکرا کے آکھن لگی، بادشاہ، غصے چ نہ آ، طیش چ نہ آ۔ ایہہ جیہڑا ملازم اے نا، مینوں پتہ سی توں ستا ایں۔ میں آئی آں بعد دے وچ، ایہہ لما پیا سی تے میں اگے آنگوں آ کے تے نال لمی پے گئی آں۔ میں کپڑا چک کے منہ نہیں ویکھیا کہ بادشاہ ستا اے یا ملازم ستا اے۔ میں مطلب جان کے ایہدے نال لمی نہیں پئی۔ تے دوجی اک گل مینوں دس ہاں کہ مطلب جیہڑی رعایا ہوندی اے، جیہڑے ملازم ہوندے نیں، جیہڑے ساڈے ماتحت نیں، ایہہ جیہڑی رعایا اے، ایہہ بادشاہ دی کی لگدی اے؟ تے اکبر بادشاہ آکھن لگا، رانی، ایہہ جیہڑی رعایا ہوندی اے نا، ایہہ پتراں بجا، ایہہ اولاد وانگوں ہوندی اے۔ تے اوہ رانی آکھن لگی، بادشاہ، جے اولاد وانگوں ہوندی اے نا رعایا، تے جے ماں تے پتر سوں وی جان تے ایہدے وچ گناہ وی کیہڑا اے؟ بادشاہ دا تھوڑا جیہا اگے نالوں غصہ ٹھنڈا ہویا۔ اوہنے اوہنوں پچھیا ملازم نوں کہ توں؟ تے اس آکھیا، بادشاہ سلامت، سچی گل اے وی عرصہ ہو گیا بسترا وچھاندیاں، ایویں خیال آیا اے کہ بسترا وچھایا تے آوے تے فٹافٹ نا اتے لمیا پے کے اک واری ویکھاں سواد کنج دا، تے نیندر آ گئی، جان کے نہیں ایہہ کم کیتا۔ بادشاہ نے اسے ویلے اوہ جیہڑا اپنا ملا دو پیازا قید کرایا سی نا، فٹافٹ اوہنوں کڈھا کے لیاندا۔ اس آکھیا، واقعی میں جلدی کر چلا ساں، ایہہ تیرا جیہڑا مشورہ اے، تیری جیہڑی رائے وے، اوہدے اتے عمل کیتا اے تے حقیقت نوں جانن دی کوشش کیتی اے۔ واقعی جیہڑا نا حقیقت توں بغیر بندہ جو وی فیصلہ کردا اے یا نرا مطلب اوہ سن سنا کے فیصلہ کردا اے، اوہ ٹھیک نہیں ہوندا۔ کئی واری اکھیں ویکھیا وی ٹھیک نہیں ہوندا، اوہدی وی حقیقت جاننی چاہیدی۔